میرا رب الطاف اے قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا اے۔ واہ۔ واہ پروانہ صاحب۔ کدی پیر تے لیکھا کر لیندا اے، کدی حشر دے کارے دے چھڈدا اے۔ زر مال زمین تے بنگلیاں دے بھاویں ترکے سارے دے چھڈدا اے۔ بھنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نکارے دے چھڈدا اے۔ واہ۔ بھنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نکارے دے چھڈدا اے۔ تے شعر ہے جی۔ کوئی وقت آ جدن زمانے دی الطاف زیارت گاہ ہاسے۔ سنگ ساتھ دا گلشن وسدا ہا، نت ہاسیاں دی ٹھا ٹھا ہاسے۔ اج راہ نہیں لبھدا بھلیاں نوں، کدی آپ دسیندے راہ ہاسے۔ جیہڑے شہر اچ اج پردیسی ہائیں، اسی کل اس شہر دے شاہ ہاسے۔ واہ، واہ، واہ۔ الطاف کسے مسما چھوڑی، واہ۔ کسے بال کے اپنی اگ سیکی، کسے سیکی نال بھراواں دے، کسے بہہ کے آپ الگ سیکی۔ بھائی واہ۔ کسے ہاں دے سیک تے جھٹ دھکیا، کسے ساڑ کے اپنی پگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سگیا، کسے انج بالی سارے جگ سیکی۔ بھائی واہ، بھائی واہ۔ دوہڑا جی کہ سجناں توں پھٹ کے، پھٹ کے، نکھڑ کے ہسڑاں دی اگ نال گزارا اوکھا۔ بھائی واہ، واہ۔ سجناں توں پھٹ کے ہسڑاں دی اگ نال گزارا اوکھا ہے۔ زندہ باد۔ جگ مہنیاں نال اڈا دیندا ہے، جگ نال گزارا اوکھا ہے۔ بھائی واہ۔ زندہ باد۔ بھائی واہ۔ الطاف ہووے نسلی ہک بیلی، وگ نال گزارا اوکھا ہے۔ واہ۔ لجپال دا روسا ہی چس دیندا ہے، ٹھگ نال گزارا اوکھا ہے۔ بھائی واہ، بھائی واہ۔ میرے بھرا دا حکم آ گیا، اظہر بھائی دا، کہ جئیں پیدا کیتی اے خلقت کل، اوہدی اپنی جد شد کائی نہیں۔ کرے آپ جے فضل تاں محشر دی ایڈی آری لد شد کائی نہیں۔ جیہڑی عرضی کیتی اے خالق نوں، ہوئی اج تائیں رد شد کائی نہیں۔ میرا رب الطاف جے موڈ اچ ہووے، مڑ کرم دی حد شد کائی نہیں۔ بھائی واہ، بھائی واہ۔ تے شعر جناب کہ الطاف دے دیس رنگیلے تے، الطاف دے دیس رنگیلے تے، شالا ٹکن تے دل بن جاوی۔ واہ، واہ، واہ۔ ایہہ وی ہو سکدا ہے ڈنگ زندگی دے، رلے دھکن تے دل بن جاوی۔ واہ۔ سائیں واہ۔ پدھ ویکھنا ہووی تاجراں دا، رسا چھکن تے دل بن جاوی۔ سائیں واہ۔ میرے جھنگ آ نکلیں یوسف ثانی، جداں وکن تے دل بن جاوی۔ بھائی واہ۔ پروانہ صاحب واہ، ماشاءاللہ۔ بھائی میرے فرمائش کیتی ہک دوہڑے دی کہ کردار دی فصل دا کن گھٹیا۔ واہ۔ گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ واہ۔ کردار دی فصل دا کن گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف، اے رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ بھائی واہ۔ بندے پتہ نہیں نکھڑ کے سجناں توں کیویں لیندن سال گزار۔ آکھ ساڈی۔ ہو گئی۔ کر او سانا یار۔ زندگی دے سفر دراز دے وچ میرے کئی دلدار کھڑی گئے، کئی نور کھڑی گئے اکھیاں دے، کئی گل دے ہار کھڑی گئے۔ بھائی واہ، بھائی واہ۔ کھڑے کئی الطاف اسے ارلی من تے، کئی اپڑ کے پار کھڑی گئے۔ کئی سال پسالی مل پوندن، کئی سجن ہنجار کھڑی۔ بھائی واہ۔ واہ، پروانہ صاحب، واہ۔ میرے بھائی دی اک فرمائش ہے۔ واہ الطاف بھائی، واہ۔ کہ پتہ اجن پرانیاں قدراں دا، میں پچھنا روز جہاں توں۔ واہ بھائی واہ۔ کدے راٹھ کھڑی گئے راوی دے، کدے لدھ گئے پیار چناں توں۔ بھائی واہ، بھائی واہ۔ بندے کیوں ڈردن اس دور دے وچ الطاف سنگت دے ناں توں؟ کدے نسل مری گئی بیلیاں دی، جنہاں وارے سر سجناں توں۔ بھائی واہ۔ بھائی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ مہر جی، واہ۔ واہ بھروانہ صاحب، واہ۔ استاد جی، اللہ رکھیا عشق دے سولی توں۔ اللہ رکھیا ہے عشق دی سولی توں، مسیں آن بچایا گھاٹا ہے۔ کئی وار زلیخا جھٹ کیتن، ساڈا کئی واری چولا پاٹا ہے۔ واہ۔ ہک ناں ہائی ہاں اچ نقش ودا، اس ناں تے ماریا کاٹا ہے۔ ڈھلی عمر اچ شوق محبتاں دے الطاف کروڑ دا گھاٹا۔ واہ الطاف بھائی۔ الطاف، ہئی دھرتی ماں ورگی، کئی ماں وی ویچ کے کھا گئے۔ جیہڑی جا تے ستھ ہئی بابے دی، او تھاں وی ویچ کے کھا گئے۔ ہک رکھ ہئی زینت ویہڑے دی، اوہدی چھاں وی ویچ کے کھا گئے۔ رجے مڑ وی نہیں پیو دادے دا، بھاویں ناں وی ویچ کے کھا گئے۔ واہ۔ الطاف، اسیں نکھڑ کے جی نہیں سکدے، ایہہ جگرے نیں ہور کنہاں دے۔ کدے ہجر دا سیک پچا سکدن، جیہڑے عادی زلف دی چھاں دے۔ دھمی نال اس بشر نوں لازمی ویہنا، ہائیں عاشق جس دے ناں دے۔ میں سنیا اے نظر ودھا چھڈدن دیدار نرنے۔ بندے پتہ نہیں نکھڑ کے سجناں توں کیویں لیندن سال گزار۔ جتھے جی جی کر کے جیونا ہووے، نہ سنگ سردار بنائیے۔ واہ بھائی واہ۔ الطاف، اوقات مطابق ہوون، جیہڑے لگدے چار بنائیے۔ جیہڑے گل گل تے پئے گل جاون، نہ گل دے ہار بنائیے۔ ہووے حوصلہ پھاٹاں جھاگن دا، تاں سانگے پار بنائیے۔ آخری دوہڑا سائیں۔ نہیں، جتی لایا اوکے۔ الطاف بازاری لگدیاں نوں کجھ رکھنا اوقات وچ۔ مہربانی۔ مہربانی سائیں۔ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں، گئے سانگے بن جذبات اچ۔ واہ واہ۔ نویں نو دے نیت دے ستھرے رہے، پچھے لبھدے گئے گل بات اچ۔ واہ۔ اتوں اپنی قدر گھٹا چھوڑی اساں نت نت دی ملاقات اچ۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہا اوقات۔ واہ۔ ساڈے کیا بات۔ مہربانی۔ ساڈے نال الطاف نہ بر ویچے۔ واہ۔ جئیں ہک ہتھ عشق کمایا ہے۔ واہ واہ واہ۔ اساں دل دریا دی مسند تے سہہ ملخ نوں راج کرایا ہے۔ اساں دل دریا دی مسند تے سہہ ملخ نوں راج کرایا ہے۔ جئیں ہجر دی پاک مشقت دا رج رج کے چسکا چایا ہے۔ میرے سامنے آوے بیلیاں دا جئیں سالم پور کھڑایا ہے۔ واہ واہ واہ۔ میرے چھوٹے بھائی دا حکم آ گیا کہ میں وکدے مال دا چھیڑو نہیں۔ واہ۔ میں ہر خوددار دا سائیں ہاں۔ الطاف بچائی اے سر دے کے، میں اس دستار دا سائیں ہاں۔ ٹھیک ہے۔ دریا دی لیک دا لیکھا نہیں، میں پار اروار دا سائیں ہاں۔ توں ہک ادھ شہر دا شاہ ہوسیں، میں ساندل بار دا سائیں ہاں۔ واہ بھلوانا واہ۔ مہربانی۔ واہ بھائی واہ، ماشاءاللہ۔ تے دوہڑا ہے جی کہ کئی لوگ بازاری مال ہوندن۔ میں وکدے پئے ہر جا ویکھے۔ جا۔ واہ۔ گل اکثر نسلی بندیاں دے، الطاف ضمیر دے بھا ویکھے۔ واہ۔ نسلی بندے۔ او کدی نہیں اپڑے منزل تے، جیہڑے پدھ ویکھن کدی راہ ویکھن۔ واہ۔ واہ۔ بھائی واہ۔ او کدی نہیں اپڑے منزل تے، جیہڑے پدھ ویکھن کدی راہ ویکھن۔ جنہاں کھوہ اچ حوصلہ رکھیا ہا، اوہے بعد اچ مصر دے شاہ۔ بھائی واہ، واہ، بھائی واہ۔